یارو رات ڈھل گئی ہے، 11 محرم دا سورج چڑھ گیا ہے۔ عمر ابن سعد آ گیا، وہ کمینہ دنیا دا کتا، انہیں آ کے اپنے جتنے یزیدی واسطے جہنم ہوئے نے انہیں سارے اندر غسل کفن دا دفن دا انتظام کیتا ہے۔ لیکن جنہ دے گھروں شریعت چلی ہے نا، شریعت جنہ دے گھر دی لونڈی ہے، آج انہاں دا پرسان حال کوئی نہیں، انہاں ہستیاں دے لاشے بے گورو کفن پہ ہوئے نے۔ مسلمان بھائیو، کریم نبی دا کلمہ پڑھنے والے ہو، فجر دی نماز پڑھی گئی ہے، وہ سارے آگئے، انہاں آکے آل رسول دے شہزادیاں نو، او جناب امام سجاد زین العابدین دے گلے دے اندر انہاں ظالمہ نے توق داخل کر دیتا ہے۔ آپ دے جسم مبارک تے لوگوں بیڑیاں پہنا دیتیاں نے، آپ دے ہتھاں تے ہتھ کڑیاں پہنا دیتیاں گئیاں نے۔ مسلمان بھائیو، بڑی توجہ چاہنا، میں بڑی محنت تو بعد جناب دی سماعتاں دے حوالے اے مواد پیش کرنا چاہنا ہاں۔ حضرت جناب امام زین العابدین نو ہتھ کڑیاں پہنا دیتیاں گئیاں نے، آپ نو بیڑیاں پہنا دیتیاں گئیاں نے۔ آل رسول دیاں مقدس شہزادیاں حضرت جناب سیدہ زینب پاک سلام اللہ تعالیٰ علیہ، حضرت جناب شہر بانو جناب ام رباب، اے ساریاں پاک دامن بیبیاں نو اٹھاں دیاں ننگیاں پشتاں تے بٹھا دیتا گیا ہے۔ ہاتھ بھی یارو کمر والے پاسے بند دیتے گئے نے، انہیں کافلہ چلن لگے آئے۔ میرے آقا حسین دی ہمشیرہ جناب سیدہ جناب زینب سلام اللہ تعالیٰ علیہ، آپ اپنے ویر حسین دے لاشے دے قریب تو گزریاں نے، آپ کہندیاں نے، او میرے پیارے ویر، کربلا دی سرزمین تے ڈیرہ لان والے، اج تیری ہمشیرہ تینوں الوداع کہہ کے جا رہی ہے۔ ہن ہر شے اللہ دے حوالے تے سجنہ مدینے دے حوالے، مدینے والے آقا دے حوالے۔ حضرت جناب سیدہ پاک چل پئیاں نے، میں بڑا جلدی دنال اپنے موضوع اگے بڑھنا چاہنا، لوگوں کافلہ چلدا جا رہے آئے اور توجہ فرمانا، اے او پاک دامن بیویاں نے سید زادیاں، اے او نسل رسول جنہ دا نانا محمد مصطفیٰ ہے، اے اس کریم نبی دیاں بیٹیاں نے جن نے بدر دے میدان دے اندر اپنے پترے جناب ابن عباس نو ویکھے آئے۔ میرے نبی نو ساری رات نیند نہیں آئی، او دی وجہ کی ہے جناب عباس بیڑیاں میں قید کیتے گئے سن۔ اے اس نبی دیاں پاک بیٹیاں نے جس نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فتح مکہ دے موقع تے اپنی جان دے ہر قیدی نو دشمن نو، اپنی جان دے دشمن ہر قیدی نو سرکار نے فرمایا، انتم الطلقا، جاؤ میں تھانو آزاد کر چھڑے آئے۔ یارا اے اس نبی دیاں پاک بیٹیاں نے جس نبی دی بارگاہ دے اندر حاتم تائی دی بیٹی آئی ہے، میرے نبی نے تکیا او دے سر تے چادر کوئی نہیں، امام الانبیاء نے اپنی رحمت والی چادر اس حاتم تائی دی بیٹی دے سر تے ٹکا دیتی ہے۔ اج اس نبی دیاں بیٹیاں قیدی بن کے جا رہی نے، چل دیا مقام آ گیا، پہلا مقام جنہوں بلد الحیران کیا جاندہ ہے۔ اس مقام تے جنہوں ایک قافلہ پہنچے آئے نا، حضرت جناب امام سجاد زین العابدین، آپ دے اتے نظر پہ گئی ایک یحییٰ نامی یہودی جڑا اس بلد حیران مقام حیران دا رئیس سی نا، اس یہودی دی نظر پہ گئی ایک ایسے قافلے تے جنہ وچ عورتاں بھی نے، ایک نوجوان بھی ہے، انہاں نو قیدی بنا کے چرایا جا رہا ہے۔ انہیں تکیا کی ایک سرد وچو اللہ دے قرآن دی آواز آ رہی ہے، حضرت جناب مولا حسین دا او سر مبارک ہے، میرے آقا حسین اللہ دا قرآن پہ پڑھ دینے آواز کی آ رہی ہے، وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيَّ مُنْقَلَبٍ يَنْقَلِبُونَ۔ اس جدوں یہودی نے اے منظر تکے آئے نا، ایک ایسا کرما والا تے بختہ والا سر مبارک ہے جدا تعلق جسم نالو کٹ بھی چکے آئے، او تے لب بھی ہل دے پہنے اللہ دا قرآن بھی جاری ہے۔ او لوگو جناب مولا حسین دی عظمت نو ویکھ کے اس یہودی نے شمر تو سوال کیتا ہے، انہیں آکھے جوان کون ہے جدے لباں وچوں اللہ دا قرآن جاری ہے؟ انہیں دسیا اے نواسہ رسول ہے، اے علی دا لال ہے، اے جناب زہرا پاک دا بیٹا ہے، اے دا نام حسین ابن علی ہے۔ او لوگو جناب مصطفیٰ کریم دے غلاموں، انہیں آکھیا میں اے دے منہ وچوں نکلن والا قرآن سن کے میں اعلان پیا کرتا وا، اے بھی سچا ہے، اے دا نانا بھی سچا ہے، اے دا بابا بھی سچا ہے، اے جڑا قرآن پڑھدا پیا ہے، اے قرآن بھی حق کے نالے سچے۔
ٹلا کے کر آگ سبحان اللہ. او یحییٰ نامی یہودی کہندا کیے انہیں آکھے دا نانا بھی حق ہے ایدہ بابا علی بھی حق ہے. مسلمان بھائیو میرے آقا حسین دے سر اقدس دی کرامت رو بے کے او یہودی میرے کریم آقا دا کلمہ پڑھ لے آئے, میرے نبی کریم دا غلام ہو گیا ہے, اپنے گھر وچ جاندا ہے, کھانا پکا کے لے آوندا ہے, سیدزادیاں نو کھانا پیش کرنے دی کوشش کردا ہے. لیکن عمر بن سعد دنیا دا کتا انہیں اس یحییٰ نامی مسلمان نو مسلم غلام نو میرے نبی کریم دے امتی نو منع کر دیتا ہے. انہیں کیا نعوذ باللہ اے باغیاں دا گروہ ہے, انہاں یزید دی جناب حکومت دے خلاف بغاوت دا جھنڈا بلند کیتا ہے. امام سجاد زین العابدین بولے آپ نے فرمایا بکواس بند کر, میرا بابا باغی نہیں بلکہ اے باغی نہیں, اے مسجد نبوی دا نمازی. سارے پیار رکھو یار سبحان اللہ. تسی بندے سارے جتنا مجمع بیٹھے نا تسی میرے مزاج دے مطابق بول دینے پہ بحال ٹھیک ہے. ہر بندے دی اپنی اپنے مزاج ہے. غلام فریدہ دی ہو جانے سانو اپنی توڑ نہیں باما دے کر سارے آنکھو سبحان اللہ. عزیزان من توجہ فرمانا میرے کریم آقا دے غلاموں, بس ٹائم مختصر ہے, میں بڑا جلدی نہ لگے بڑھنا چاہنا وا. آپ نے فرمایا ظالمہ اپنے نپاک لبانوں بند کر لا. فرمایا اے نمازی اے مسجد نبوی دا اے باغی نہیں. حضرت مولا سجاد زین العابدین نے اتنی گل کی تھی لوگوں, انہیں کھانا پیش کیتا ہے یحییٰ نامی مسلمان نے. انہیں جدوں کھانا پیش کیتا ہے نا او جڑا عمر بن سعد نے کھانا واپس کر چھڑے آئے. انہیں جدوں کھانا واپس کیتا ہے یحییٰ نو غصہ آ گیا. انہیں تلوار کڑ لئیے, انہیں یزیدیاں دے نال لڑنا شروع کر دیتا ہے. جدوں لڑتا رہا کتوں تک لڑ سکدا سی, حتیٰ کہ اس تنہا نوجوان نے انہیں 8 یزیدیاں نو واسطے جہنم کیتا ہے. بالآخر او دی بھی جان پرواز کر گئی ہے, او دی بھی روح نکل گئی ہے. لوگوں میں تے انج کہاں گا میرے آقا حسین دے جان اشارہ دے اندر ایک اور مجاہد دا اضافہ ہو گیا ہے. لوگوں قافلہ چلن لگے جناب سیدہ پاک حضرت جناب سیدہ فاطمہ دلال حسین ابن علی نو کے نیزات قرآن پڑھدا جا رہے آئے اور لوگانوں دستا جا رہے آئے ایک قرآن ساڑھے گھر نازل ہویا ہے, اسی اے دی حفاظت بھی آپ کرنی ہے, اسی اے دی وارث بھی آپ. لوگوں قافلہ چلدا لیکن ایسا مقام آ گیا ہے جس مقام نو مقام موصل کیا جاندہ ہے. موصل دے مقام تے جنوں قافلہ پہنچے آئے نا ایک 70 سال دا بڑھڑا بابا حضرت امام زین العابدین دے قریب آ گیا. آ کے کہندا کی اے زین العابدین گھبرا نہ جاویں, اے ہتھ کیڑیاں تے بیڑیاں پہن کے اپنے آپ نو پریشان نہ سمجھی. حضرت جناب یوسف بھی قید ہوئے سن. حضرت زین العابدین نے فرمایا بابا تیری گل بھی ٹھیک ہے لیکن میری گل سن لے. فرمایا قید یوسف دی اتے قید عابد دی او یارو اس وچ فرق ہزار یوسف کلا ہو قید ہویا سی میرے نال نے پردے دار. جدوں بابے دی گل جناب سجاد نے سنی ہے جواب دیتا ہے میرے آقا کریم دے غلاموں رات دا کافی سما ہو گیا, اندھیری رات آ گئی ہے. کوفے دے ریگستان دے وچوں آل رسول دا قافلہ گزردا پیا ہے. ایک ایسا موقع آ گیا خولی بن یزید دے ہاتھ دے اندر میرے آقا حسین دے سر والا نیزہ ہے. او لوگوں دے ہاتھ وچوں نیزہ ڈگیا, او کوفے دے ریگستان زمین اندر گڈیا گیا ہے. انہیں بڑا ٹل آیا لیکن نہ نکال سکے. عمر بن سعد کہنے لگا انہیں آکھیا کی گل ہے قافلہ کیوں رک گیا ہے. انہیں مسلمان بھائیو خولی نے ساری گل سنا دیتی. عمر بن سعد نے جا کے شمر نو آکھیا اے مسئلہ بن گیا ہے. اس کمینے نے جا کے امام زین العابدین نو کوڑا مارے آئے. اے زین العابدین اپنے بابا حسین نو کہے اے قافلہ اگے چلن دے وہ. میرے آقا حسین دا بیٹا کہندا ہے اے میرے بابا حسین اے قافلہ اگے چلن دے وہ. ایک کوڑے کھان دیاں ہمتاں میریاں مک گئیاں نے, ہن اے تکلیفہ میں برداشت نہیں کر سکدا. میرے آقا حسین دے سر مبارک چو آواز آئی ہے او بیٹا سجاد میں کیویں چلا. میری پیاری بیٹی سکینہ ریگستان کوفے وچ زمین تے گر گئی ہے. یارو بیٹیاں والے بیٹھے ہو, اے بیٹیاں تے باپ والا رشتہ بھی کمال ہوندا ہے. نیاں محمد بخش نے ہمیں تنیا کیا آپ فرماندے نے دھیاں لئی
ہو پردیس وے بابل اتے پتراں لئی جاگی چپ کر رہنا ہو کچھ نہ کہنا ایو دیاں تقدیراں میرے آقا حسین دے سر وچوں آواز آئی ہے بیٹا سجاد میں کیویں چلنا میری بیٹی سکینہ کوفے دے ریگستان گر گئی ہے جب تک میری بیٹی تہاڈے قافلے وچ نہیں آئے گی میرا اے تہاڈا قافلہ اگے نہیں چلے گا حضرت سیدہ زینب پاک آپ سواری تو اتریاں نے آپ نے جا کے سیدہ جناب سکینہ نو تکیا ہے میرے آقا حسین دی بیٹی یارو کوفے دے ریگستان دے اندر آوازیں پہ بلند کر دیئے بابا حسین اے میرے بابا حسین میری خبر گیری کرے آجے حضرت سیدہ زینب پاک نے اپنی بھتیجی نو اٹھایا ہے یارو ننی سکینہ نو پیار کیتا ہے اپنے نال واپس لے کے آئیاں نے سواری تے بٹھا دیتا ہے ایک قافلہ چل پہ آئے لوگوں جو قافلہ قریب ہوندا جا رہے آئے او لوگوں کوفے دے بازاراں دے قریب کوفے دے قریب جنہوں قافلہ پہنچے آئے نا ایک بڑھڑی مائی مسلمان بھائیو آ گئی ہے انہوں نے عمر بن سعد شمر نو سوال کیتا انہیں کیسے کافر دا سالار کون ہے انہیں اشارہ جناب سیدہ زینب دے ول کیتا ہے اس بی بی نے سکیاں روٹیاں تھوڑا جنا پانی پاک بی بی دے حوالے کیتا ہے عرض کیتی سرکار میں غریب ہاں پر میرا نظرانہ قبول کرے آجے جناب زینب پاک فرما دیا نے اماں جان تیری بڑی مہربانی کوئی تے ہے نا جن نے اساں پردیسیاں دا حال پوچھے آئے کسے نے تے ساڑھے زخمت مرم رکھے آئے میرے آقا کریم دے غلاموں اس بی بی نال سیدہ دی گفتگو جاری ہے اگلی گل جس دل وچ خون دا لوتھڑا ہے نا نو گل سنے گا تڑپ جائے گا سیدہ زینب کہہ دیا نے بی بی تو کون ہے انہیں آکھیا میں بڑا عرصہ مدینے رہی ہوں حضرت زہرہ دے گھر میں بڑی عرصہ خدمت کر دی رہی ہوں اس گھر دے میں برتن دھون دی رہی ہوں اس گھر دے میں کپڑے دھون دی رہی ہوں حضرت جناب زینب نے جدوں اپنی اماں دے ویڑے دی گل سنی اکھاں بھر آئیاں نے آپ نے فرمایا اماں کو اس ویڑے دی گل سنانا حضرت جناب زینب دے سامنے او بی بی کہن لگی انہیں آکھا میں اس گھر وچ کپڑے بھی دھوتے نے میں برتن بھی دھون دی رہی ہوں لیکن اس گھر وچ دو ننے ننے بچے سن ایک دنا حسن ایک دنا حسین میں انہوں میں کھلان دی سا پر ایک چھوٹی جی بچی جدا نا زینب سی میں انہوں رولیاں بھی دین دی رہی ہوں انہوں لوریاں بھی دین دی رہی ہوں او دنال پیار بھی کر دی رہی ہوں او دنال محبت دا اظہار بھی کر دی رہی ہوں حضرت سیدہ زینب نے اتنی گل سنی ہے نا اس بی بی نے جناب زینب دی اکھاں میں چکھاں پا کے انہیں غور نال ویکھنا شروع کر دیتا ہے بی بی کہن دیئے اے سیدہ اے پاک دامن بی بی اپنا تعارف تے کروانا فرمایا جس زینب نو کھٹان دی رہی ہے او زینب تیرے سامنے کھڑی ہے جس حسین دا نام لے آئی او ویکھ لو دا سر سوارے نیزے دے ہوتے جناب سیدہ نے درد بری داستان سنا دیتی ہے اس بی بی نے آکھیا میں اللہ دی بارگاہ دعا کر دی سا یا اللہ کدی فاطمہ دا دیدار ہو جائے اگر فاطمہ دا دیدار نہ ہوئے او دی بیٹی زینب دا دیدار ہو جائے لوگوں انہیں اتنی محبت بریاں گلنا کی دیا نے مورخین کہندے نے انہیں اتنے درد بھرے انداز دے اندر سیدہ پاک دی سخاوت نو بیان کیتا ہے او دی روح پرواز کر گئی ہے سیدہ کہندیاں نے زمانے والے ہو ویکھو اے ساڈا ذکر اج نہیں بلکہ قیامت تک زندہ بھی رہے گا کرن والے بھی زندہ رہنا پھر ایک قافلہ ابن زیاد دربار پہنچیا ابن زیاد بے ایمان نے آقا حسین دا سر مبارک ایک برتن میں رکھوایا جنہوں رکھوایا نا انہیں ایک چھڑی مولا حسین دے لباں تے ماری او دے دربار سرکار دا ایک بڑھا صحابی زید بن ارکم کھڑے سن آپ فرمایا کمینیاں ہاتھ پیچھے کر فرمایا میں اپنی اکھاں دے نال او منظر ویکھے نے جدو انہاں لباں تے اللہ دے حبیب نے لب رکھے زیاد کہنے لگا اسا کہ اگر تو رسول اللہ دا بوڑا صحابی نہ ہوندا میں تنوں قتل کروا دینا
انہیں آکھیا لکھ لعنت تیرے اتے ظالمہ صحابیہ دا حیا کردا ہے نسل رسول دا تو حیا کیوں نہیں کیتا پھر یزید والو پیغام آ گیا اور یہ بڑا طویل واقعہ انہاں ظالمہ نے پھر بڑے دن تک کافی عرصے تک کوفے دے بازاراں دے وچ انہاں سادات کرام نے قافلے نوں پھروایا اور پھر یزید والو خط آ گیا کہ انہاں نوں مزید چلایا جاوے وجہ کی سی ادھر انہیں اعلان کروایا انہیں کہ اتنے جشن ہوئے گا جناب سارا انتظام ہوئے گا اور پھر اگے جو معاملات نے پھر آل رسول دا ایک قافلہ حضرت نعمان بن بشیر دی قیادت دے اندر واپس مدینے پہنچیا اور جدوں مدینے پہنچیا نا اگر تسی تاریخ اسلام نو پڑھو واقعہ کربلا نو سٹڈی کرو تے ایک اودوں قیامت آئی سی مدینے میں جدوں میرے آقا دا ظاہری طور تے وصال ہویا تے یا پھر اودوں قیامت آئی جدوں حسین چلیا تے سی پر واپس نہیں آیا عباس گئے تے سن پر واپس نہیں آئے او سیدہ زینب سلام اللہ تعالی علیہ تے جناب مولا سجاد زین العابدین جڑے صبر و رضا دے پیکر بن کے پورے سفر دے بالکل صبر و رضا دے پیکر بنے رہے جدوں سرکار دے در دولت حاضر ہوئے تے جناب صبر دے زبر ٹوٹ گئے عرض کیتی نانا جان میرا بابا حسین بھی کس گیا چاچو عباس بھی کس گیا اونو محمد بھی کس گئے سب کچھ قربان کر آیا پر تیرے دین دے جھنڈے نو بلند کر کے آ گئے جان دینا اور سر کٹانا جان دینا کوئی تم سے سیکھ لے جان عالم ہو فدا تم پہ اے خاندان اہل بیت دشت بلا کو عرش کا زینہ بنا دیا جنگل کو مصطفیٰ کا مدینہ بنا دیا میرے حسین تیری عظمت کو بے لا تعداد سلام کہ تو نے حسین مرنے کو بھی جینا بنا دیا عزیزان گرامی قدر ایو ذکر ہے جنہوں انسان کرتا رہے تو کبھی ہو ہی نہیں سکتا لیکن میں مختصر انداز دے اندر جتنا کہ اللہ نے توفیق بخشی چونکہ ٹائم بھی مسئلہ ہے بہرحال میں انہاں جملہ تک اتفاق کرنا اس دور حاضر دے اندر بڑے بڑے فتنے قریب آ رہے ہیں کوئی صحابہ